من صاد الله والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا حتى تسكنه بردا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات تابع لهم بيننا وبينهم بالخيرات إنك مجيب الدعوات إنك على كل شيء قدير وبالإجابة حق جديد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. مالک مجلس ادا قبول فرما، حاضرین دا پڑھایا قبول فرما، تمام مومنین و مومنات دا پرسہ قبول فرما. میرا مالک محمد و آل محمد دی عظمت واسطے بانی مجلس دا صاف اللہ بچھایا اپنی بارگاہ اچ قبول فرما. کریم اللہ تمام حاضرین کو نال اولاد خاندان برادری بھائیوں دے آباد اور شاد فرما. سارے بار میں وارث سرکار قائم آل محمد جل ظہور فرما. بارویں سرکار کی زیارت نصرت حمایت قابل فرما. بارویں سرکار دی نالین دا بوسا گنن دے قابل فرما. مالک دعائیں قبول فرما، خالیت قبول فرما. اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد. بارویں وارث دی آمد واسطے بلند صلوات. یا رسول اللہ، یا رسول اللہ. کیا کروں سے آنکھ چھوڑو آؤ سیوں بسم اللہ. آؤ آؤ. ٹائم بھی تمہارے سامنے ہے تو کچھ نہ کچھ پڑھنا بھی ہے. ترائے قسم دے بندے ایو جہن جنہیں دی زندگی دی کوئی عبادت اللہ قبول نہیں کرے. بول پائے کرو تھوڑا جیاں وقت تھوڑا ہوں دے امتحان نہ گدا کرو. میں تھوڑا ایک سیکنڈ بھی ضائع نہیں کیتا. ترائے قسم دے بندے ان دنیا دوتے ایو جہن جنہیں دی زندگی دی کوئی عبادت اللہ
قبول نہیں کریندا پہلا بندہ او ہے جڑا والدین دا نافرمان ہے اللہ تعالیٰ کو وسطہ رکھے اللہ تعالی زندگی کرے مالک تو کو آباد رکھے جیڑے بندے دیتے پیو تے ماں ناراض ہے وہ بندہ کوئی نیکی نہ پیا کرے نہ اللہ ان دی قبول کریں دے ان دی نماز فضول ان دا روزہ ضائع ان دی حج زکوٰۃ برباد ان دی زندگی دا کوئی عمل اللہ قبول نہیں کریں دا جیڑا والدین دا نافرمان ہے اچھا بولو تھوڑا جہاں اچھا بولو ثواب تھیندے گناہ معاف تھیندے ناراض تھی گیا یہ پاک ممبر تے بیٹھا تے مولا حسین نے گھر چ بیٹھا تے تو لوگ ایویں آدھے نا ایک قبر حسین ہے آگ چھوڑے تے وقت احترام نہیں کریں دے میں نہ جیڑا بندہ آکھے تے احترام نہ کرے وہ کائنات دا وڈا لعنتی ہے یہ ممبر دا احترام ہے یہ ممبر دی عزت ہے یہ ممبر دا بڑا مقام ہے یہ ممبر دے محابے کولو تو 5 کروڑ دے گڈے تے چڑھے ودے کچھ ہیا کو ہاتھ مارو والا توہین ممبر دیاں کریں دے ہر ذاکر اپنے ٹائم تے پڑھے جیڑا پہلے آئے وہ پہلے پڑھے جیڑا کہیں کو لتاڑ کے لگان دے وہ ظالم ہے تے ظالم دی بخشش کوئی نہیں کہیں کتاب چی کوئی نہیں لکھا نعرہ مارا چاہلی دنان دا یک دو باؤں کے سارے ہاں میں کو قسم ہے شبیر دے آخری سجدے دی شاہ جی ظالم دی کوئی بخشش نہیں چاہے ظلم کہیں تے کیتے بھئی جان اگر انسان اپنے ہوتے ظلم کیتے اپنے نال زیادتی کیتے اسی اللہ دے میں او ظلم ہی معاف نہ کرے سکا یا جیڑا والدین دا نافرمان ہے میرے کو اتنا وقت نہیں تو میں بڑا کچھ پڑھا ہاں تے دساں ہاں جیڑا والدین دا نافرمان ہے ان دی زندگی دا کوئی عمل اللہ قبول نہیں کرے گا پہلا بندہ دوجا بندہ جیندہ رزق حرام ہے ان دی زندگی دا بھی کوئی عمل اللہ قبول نہیں کرے گا اذان آ گئی اذان دا سننا واجب ہے وحدہ لا شریک لہ اذان دا سننا واجب ہے صلی اللہ علیہ وآلہ وسلم حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی خیر العمل حی علی خیر العمل اللہ اکبر جل جلالہ وحدہ لا شریک لہ
جنہ رزق حرام ہے چاہے رشوت کھاندے سود دا پیسہ ہے غریبیں دا مال ہے یتیمیں دا مال ہے دیاں بھیڑی دے حقوق ہیں مومنین دا حق کھاندے خمس ادا نہیں کریندا زکوٰۃ نہیں لیندا ان دا رزق حرام ہے جن دا رزق حرام ہے ان دا خون خراب ہے ناراض سی گیا وہ ظاہر ہے بھائی جڑا حرام رزق کھاندے ان دا خون ہی تا حرام ہے اون خوراک نال اون غذا نال خون بن دے جڑی حرام کھاندے تے او حرام غذا کھاندے تو ان دا خون پلیتے جسم یکا پلیتے جن دا جسم پلیتے اللہ ان دی کوئی عبادت قبول نہیں کرے میں مکیندہ پیاں گال کو میں وہ مجلس پڑھنا جن دیتے مومن بھی راضی ہومن اللہ اور آل محمد بھی راضی ہومن ٹھیک ہے نا توجہ ہے میرے پاس ہے جن دا رزق حرام ہے ان دی زندگی دا بھی عمل اللہ قبول نہیں کرے اور سیانے بندے بیٹھے ہو میں کو اللہ واسطے دسو حرام رزق نال جو بندہ روزے دی سیری تے افطاری کرے روزہ قبول تھی ویسے بولو حرام پیسے نال جو حج کرے حج قبول تھی ویسے حرام پیسے نال جو زواری تے گیا کھڑا ہوئے تے امام حسین علیہ السلام دے روزے دا طواف کھڑا کریں دا ہوئے زواری قبول تھی ویسی گل میری ختم تھے گئی ہے جڑا والدین دا نافرمان ہے ان دا بھی کوئی عمل قبول نہیں تھی دا جن دا رزق حرام ہے ان دا بھی کوئی عمل اللہ قبول نہیں کریں دا اور قرآن چاہیے تے میرے ساتھ رکھ چا میں پوری ذمہ داری نال بیٹھا دا جیڑا بندہ علی دی ولایت منکر ہے ان دی زندگی دا بھی کوئی اللہ عمل قبول نہیں کرے دا نمازہ پڑھنے جائے جیڑا میرے مولا دی ولایت دا منکر ہے ان دی زندگی دا بھی کوئی عمل قبول نہیں کریں دا بھامیں قیامت تونی زندگی ہوئے تے قیامت تونی سجدے دیندہ رہے تے ہر سال پیدل حج تے ون تے زکاتاں دے تے تراویاں پڑھ تے شبینے پڑھ تے اذاناں دے تے شب داری کر غریبیں دی مدد کر یتیمیں دی امداد کر والدین دا احترام کر اپنی زندگی دا منٹ سیکنڈ اللہ دی عبادت گزار چھوڑ اگر دلی چے علی دا بغض تا قیامت آدھے دہاڑے اون دے منہ جہنم چلا سنے تھی کوئی عمل اللہ قبول زندگی دا ہر عمل چھوٹے تے بھامیں بڑا ہے او اللہ قبول کریں دے شاہ جی جڑے عمل تے میرے مولا دی ولایت دی موت وقت اتنا ہے فقہ دا مسئلہ ہے شاہ جی کہیں دا کوئی مر ونجے نا جڑا میت دا وارث ہوندے ان دے ہوتے 5 کام واجب ہیں یہ جملت مجلس چھوڑ لے ساں یقیناً مکان پوری تھی ویسی جڑا میت دا وارث ہے ان دے ہوتے 5 کام
واجب وارث دے ہوتے جڑا ولی ہے وارث ہے میت دا اون دے ہوتے 5 کام واجب میت کو غسل دے وے او کو کفن پواوے حنوت کرے نماز جنازہ ہی پڑھے او کو دفن کرے اور لفظ ماتم دے دا دی ہاں جہاوی تا پیارے نہ کریں اے 5 کام میت دے وارث تے واجب ہیں اگو ہر فقہ آدھی ہے اگر میت بے وارث کہ پڑھائیں سو بڑا مسئلہ کو میری ذاکری چی کو نہیں اگر میت کوئی بے وارث یعنی کوئی مسافر ہاتھ کتھائی مر گئے وقت یہ کام مسلمان اندھوتے واجب ہیں جو میت کو غسل دے نو کو کفن پواویں نو دی نماز جنازہ ہی پڑھیں نو کو دفن کریں میں تے گڑساں حسین دے پوتر مہاری دی غربت جب لیا کڑے نا 11 محرم دی دیگر کو 72 لاش دے درمیان ان سجاد دی غربت دے جنازہ 72 ہاتھ وارث ہکو ہاتھ اور وارث ہو آج دے ہاتھ کڑی ہیں پیرے بیڑی ہیں گالی جتاؤ کاج جمامہ قید ہیں مرحبا تیاری کر ماتم دی تیاری کر وارث ہو آج دے ہاتھ کڑی ہیں پیرے بیڑی ہیں گالی جتاؤ کاج جمامہ قید ہیں جنہیں پھوپیاں قید ہیں جنہیں بھیڑی بھی قید ہیں جنہیں پرددار قید ہیں پہاڑی مصائب دا شادی جمعنے آکڑے نا شبیر دا مہاری پتر 72 لاش دے درمیان ایک لاش دے پاس لے کے کھڑا دے میں تے کوئی مقتول نہ رنج تھیوے تو کو میں دفنا نہ سکدا غریب دے میرے رج گئے ہاتھ وچ رسیاں دے تو لاشاں چاہ نہ سکدا سجادہ دے میں کوئی شام غریباں لٹ پائے گئی مرحبا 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 دیاں تے بھیڑی دے پردے ہوں گے جوانہ دے زندگی ہوں گے میں تے کوئی مقتول نہ رنج تھیوے تو کو میں دفنا نہ سکدا غریبہ دے میرے رج گئے ہاتھ وچ رسیاں دے تو لاشاں چاہ نہ سکدا سجادہ دے میں کوئی شام غریباں لٹ پائے گئی تو کو کفن پوا نہ سکدا غریبہ دے بے ورثہ وانگوں چھوڑی ہوئے نا یہ درد بھلا نہ سکدا بچڑے جیمنے جمانہ دی زندگی ہونے ایک انج بھئی آوے دعا جڑے اٹھ دیتے نا بغیر تاں علی دی دھی کو سوار کیتے نا صاحب روضت الشہداء والا لکھ دے خاکستری رنگ دا اٹھا معافی نوائے سیدی بیٹھے ہو عزاداری بیٹھے ہو پوری زندگی ادب نال پڑھن دا آدیاں باقی اٹھتا ٹرین بھائی جانے اٹھ نہیں ٹر رہا جنہیں اٹھ دوتے دھی علی دی سوار اللہ تعالی زندگی کرے محمد مکان دے سے ایک میرے پاس ہے ایشم میرے بے غیرت غصے چاہ کے شادی حرام میں اٹھ گتا دیا نہ مارے اٹھ واتی نہیں ٹھریا یہ حرام میں نو جاتا دیا نہ مارے اٹھ واتی نہیں ٹھریا یہ بے غیرت تری جاتا دیا نہ مارے اٹھ دی جلد پھٹیے تے خون دا فوارہ چھٹے جرا نال اللہ اٹھا نہ انہیں آنکھی نہیں بدل سامر دے بڑھ گئے تے اٹھ دی گردن گردن پا کے رو کے دے تازیانے جو جھلے دا پائے ٹڑ دا کیوں نہ ہے اللہ گواہ ماتم دارا اٹھ دا متھا زمین تے لگیا دے کی میں ٹورا ولا دیکھ میری کانڈ تے علی دی دھیر اتے ہویا تھا جڑی ماں دی قبر تے درات کوئے دی جڑا سورج حیا کریں دا جڑی علی جے باب نام زندگی ہونے دیاں تے بہن دے پردے ہونے 45 میل دا سفر ہے 45 میل کربلا تو کوفہ 45 میل پکے میل 45 میل کربلا تو کوفہ یاران دی دیگر کو کربلا چھٹو جن میرا اللہ گواہ نہ بغیر دا یہ جی رفتار ملوڑ
رسول جو مغرب جمدانا نہن ملیا علی جدیاں کوفے پہنچا میں تاریخ پڑھن دا دیا پوری زندگی سنی سنائی ذاکری نہیں کی تھی ہے 45 میل مسجد حنانہ ہون بھی کوفہ چ موجود ہے یہ مسجد دے قریب علی دیاں دیاں دے محملہ رکے زوار وینن زیارت کرانن مسجد حنانہ جھکی ہوئی مسجد ٹیڑی مسجد جھکی ہوئی جھکی کڈنے جنہیں شریف دادیاں دے محملی مسجد دے نیڑے آئے نا یہ مسجد جھک کے علی دیاں دا سلام کیتا ہے کیڑا بندہ جڑا ہے نہ کرے سی مسجد دی ٹٹ چوا دی واہ غربتا علی دی تیرا کوئی نہیں رہا تیرا عباس مارے گئے تیرا اکبر مارے گئے تیرا اون محمد مارے گئے 12 بھیرا مارے گئے 12 بھیرا کٹھے نہیں میدان کربلا علی دیاں دیاں دے 12 بھیرا سچیندہ کھڑا مکانی ہو گئی وقت ہی پورا تھی گئے آنکھو تا ہکو وین پڑا شاہ جی 12 محرم دا دیا کوفہ دے تریجے چاک دے شریف زادیاں دے محملہ رکھے حبیب ابن مظاہر دا پتر جنہ نام قاسم ہے کہیں ضرورت دے تات بازار چاہے میڈا 1.5 گھنٹے دا مضمون ہے تے میں 3 منٹیں مکینہ پیا آکے بازار دا عجیب جیا ماحول لٹھس کوئی سر سانگھن تے سوارن معافی دیوائے کوئی شریف پردادارن جڑیاں بے پڑانے اٹھا تے ہی حالت تے سوار تھک گئے ہو ہر سانگ کو ڈٹھس ہر سانگ دے قریب آئے علی اکبر دی سانگ آن جعفر قاسم عباس ہر سانگ دے قریب آئے ڈٹھس رونے تے رو کے یہ جملے آکھنے اس جوانے جنگ کیتی ہو سیا کافی اپنے دشمن مارے ہو سی آپ مریض گیا ہو سے لیالے اللہ گواہ ای جملے تے مجلسہ موقوے دیں جائے میں لے آئے نا ہوں سانگ دے قریب جائے سانگ تے 6 مہینہ دا اللہ سوال ہے میں سانگ کو پکڑ کے ہلا کے آدھے باقی جوان تا جنگ کر کے مارے نا اللہ واسے دسا تو کیڑے جرم چمارے یا معصوم دا دل سے لب حجن قاسم جرم یو اتری دیا دا دسا ہم نانے دی امتو ہی کو ڈربانی دمائی کیا واندے دریا دی کندی آئی 3 پھلا والا تیر مارے مسلمانہ بس ختم نال بابے دے سارا لی سانگ آویس سانگ کڑیٹس حسرت بری نگاہ نال سفید ڈاڑیچ کربلا دی رت ریت رلی ہوئی ہے نال لے سپاہی دا مونڈا ہلا کے برانی صاحب رو کے آدھے اللہ واسطے دا سمائے قوم بنی اسد سردار حبیب ابن مظاہر دا سارتا نہیں تے تو ہائے کر کے سون چھوڑے سپاہی دے آنکھی وائے پہنا دے ہے تو ہوئی دا سر اگر مزید تحقیق کرنی انہیں سامنے قیدی ڈٹھی جڑا کمر نوا کے آدھے ہوں قیدی کلو بنے کے پوچھ پہاڑی مصائب دا ٹوڑتا ہویا تیرے امام کلو ہیں ڈوئے تو متھے تے رکھ کے آدھے قیدی میرا سلام وعدہ درو سجاد دی رت وندی فرمیدن چاچے حبیب دا پوتر میرے سلام چاچے حبیب دا نام ہے مکہ دیوار دیا لگے رو کے آدھے قیدی اللہ واسطے دسوا تو جو میرے پیو کو چاچا سدے دے کیا تو شبیر دی پاک دا مالک سجا دے آواز دے میں کو سنجان میں تیرا چوتھا امام بابا مارے گئے پھوپیاں قیدن شام پہ وینے ہیں ماویں قیدن پھوپیاں قیدن بہنی قیدن
روندا ہویا گھر چائے ماں پوچھ دیئے قاسم روندا کیوں ہے آدھے ماں بابا والا ہے تھک گئے ماں پوچھ دیئے روندا کیوں ہے آدھے جوڑ کے آدھے ماں بابا والا ہے ماں جھنک دے کے آدھے پیوں ضعیف آوی پیوں دا ہاتھ لگے گھر گلا میں آدھے مانگے ضرور ماں بگر باب نال چند شریف مجبور مہمان ہے بابا دیاں دے پردے ہونے دیاں دے پردے ہونے دیاں دے پردے ہونے یہ حق بندہ مکان آدھے مانگے ضرور ماں مگر باب نال چند شریف مجبور مہمان ہے ادھر مومنہ میں یہی معرفت رکھ دیا اپنے آپ کو دیئے بیا کون ہو سکتے ہیں کربلا ملن گیا اکبر دے بابے کو حسین نالو سی عباس نالو سی اکبر نالو سی قاسم نالو سندھی علی جنالو سی وسدہ رہے مکان دے اندر کالینہ بچھاونے شروع کی دنز قاسم نے اکھی نہیں بدل ساور دے بڑے ہوئے روندائی ودے تے رو رو کے پوچھ دے مائے کالین کہہ دے واسے بچھائیے یاد آقا حسین واسے کالین علی اکبر واسے اما کالین کہہ دے واسے بچھائیے یاد علی دی شکل علی عباس واسے اللہ درو قیامت دا بیلا ماں دے کو ہاتھ جوڑ کے آدھے امائے سب تو سونی کالین کہہ دے واسے بچھائیے آدھیتے کو پتہ نہیں آقا دا خط آیا میں تلے ڈٹھے آئین علی دیا دیا دے دس خط آیا بھیڑی نالو سر اکبر دی امڑی نالو سی قاسم دی تیری مذہب جماعتہ واجب ہے شرما کے کیوں ٹھروں میں آدھی اکبر دی امڑی نالو سی قاسم دی امڑی نالو سی کالین علی دیا دیا واسے بچھائیے ماں اللہ دارو پتر دی پیشانی چمکیاں دے کتے آقا حسین کتے نلی دیا دیا ماں دے قدمہ تے متھا مار گیا دے ماں کوفہ دے تریجے چاک دے علی دیا دیا دے ماں ملکے ہوئے آدھی شال زبان سر پوی کجا کوفہ دا چاک کجا علی دی دیو تا ماں دی قبر دے ادھیران اتماع دی قبر دے ادھرات کو اندی ہیں اندھا سورج حیاء کریں دے رو کیا دے اما رب اکبر دی قسم اپنے اکھی نال لے کھایا کوفہ دے تریجہ چاک دے علی دیا دیا دے مامل رکے ہوئے وہ لگوائے دیا بیڑیاں لیزت والی مسئول نے سار دے برکا کی دئی پوتر دات نپ گیا دیا جلو علی دیا دیا کو گھننا ہوا کا حسین کو گھننا ہوا ماں دے کو ہاتھ جوڑ گیا دیا ماں جل ضرور لیکن منت کرے نہ سار تو چادر لہا رو گیا دیا حبیب دے غیرت مند جوان دا پوترے میں پیوینیا بازار میں کو کیوں آدھے جو چادر لہا آدھے لہا نالا تیری مرضی علی دیا دیا جا چادر کوئی علی دیا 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 تو پتے گردن بتا